ہوئے جرے ویلے حضور دی ولادت ہوئی رب دے اندر روئے زمین تے نور دی کرن پئی سیدہ آمنہ پاک فرمے دیئے میں مصرع شام دے محلات دیتی رہ گئی ہوں حضور دی آمد تو پہلے بی بی آدیئے پہلا مہینہ آیا ہے دعا مہینہ آیا ہے عام روٹین دے اندر میں گھر دا کم ہوئی کرے دیا بھی ابتدا میلاد دی میں موضوع کو شروع نہ کرے دا کچھ حصہ رکھا اگا بیا چلدا نبی دا نور چلدا آیا عبد المطلب تو عبداللہ پاک دی پیشانی دے اندر لاٹ آئیے ایک لاٹ جرے ویلے مکہ دی گلیے وچو عبداللہ دے گزر نال